بہت ہی خوبصورت شاعر بہت خوبصورت نا مہمان شاعرہ دے لسٹ شروع ہوندی پئی ہے تے اپنے نوں تے تسی جیویں سن دے رہو چھوٹے لیکن مہمان شاعر بھی ہوئے تے لفظ ہی چنگے بولے تسی منصف مزاج لوگو ہاتھ وچ انصاف دی ترکڑی انصاف دا ترازو لائے کے بانا ہے لفظ اس قابل ہوویں تے ضرور داد دینی ہے تاکہ آون والے مہمان نوں پتہ لگے کہ کسے سنوئیے علاقے جا کے مشاعرہ پڑھیا ہے تہاڈیاں بھرپور تاڑیاں ساڈے دوست مہمان خوبصورت لکھن والے دوست جناب عدیل احمد عدیل صاحب بھرپور تاڑیاں مہمان واسطے تے پڑھیا تاڑیاں دا کڑکار ہونا چاہیے اللہ تونوں سلامت رکھے آپ بھائی عدیل سارے دوستاں نوں محبت بھرا سلام ہوئے عقیدہ تن شیر حافظ صاحب رکھے بخس عقیدہ دل دے وچ پڑھے پنج نماز کس کم نہیں رکھے بخس عقیدہ دل دے وچ پڑھے پنج نماز کس کم نہیں ادا کام شبیر تو کرنا ہی نہیں منڈے روز نیازا کس کم نہیں شیرے میں اپنے استاد محترم جناب راجہ محمد یوسف قمر تو زیادہ نہیں دے رہا اپنی نوکری کا کام کرنا کہ کسے ویلے بان تو نہیں لاندا کیتا کوئی سراوڑا دی نے کسے ویلے مان تو نہیں لاندا کیتا کوئی سراوڑا دی نے اکھی میری لا کے ویکھ تے صحیح من باوڑا چوڑا دی نے اونوں فخر غرور دی عادت نہیں بھائی آکر صاحب اونوں فخر غرور دی عادت نہیں نیوی رکھدا دھوڑا دی لے جدا تو اونوں ویکھیا پرکھیا ہی نہیں تینوں کی پتا کھاونا دی لے سجڑا دے بچو بار صبر صاحب سجڑا دے بچو زندگی سجڑا لے باجو زندگی دے تھوڑے پادری باٹے لگدے اسڑا دے نال عدیل میاں ہر موڑ تے آٹے لگدے تے بندہ تو بھاوے اس دارے پتے دل نوں ڈٹے لگدے چنگے سنجر تے کچ دے واں اندر کدا کچ نوں گاٹے لگدے سجنا دے باچو زندگی دے تھوڑے پادوی باٹے لگدے اسڑا دے نال عدیل میاں ہر موڑ تے آٹے لگدے تے بندہ تو بھاویں ہستا رہے پتے دل نوں ڈاٹے لگدے چنگے سجن تے کچ دے وانگ ہوندے کدا کچ نوں گاٹے لگدے مار صاحب لٹ لگدے لائن تے کفن دیاں لٹ لگدے لائن تے کفن دیاں گڈی غیر تے سکدے دے نہیں جے کوئی آنج تے سام تیرا تو میرے واسطے پلکا سے نہیں تے میری لاش تے لے لے میں نہ کر لٹ لگدے لائن تے کفن دیاں گڈی غیر تے سکدے دے نہیں شام کے رکھ میرے واسطے پلکاں سے نہیں تے میری لاش دے نیڑے وین نہ کر تیرا دل ارمانی دے نہیں میں کچھ نہیں ہو رادی لا جا آپ دس چاہے کمرے نہیں مار صاحب کلا بائی کے آپ سچینہ رہی کہ دیس گالج نقصان ہے ਵਿੱਚ ਰਾਸੀ ਮਰਦਿਆ ਤਾਂ ਅਰਮਾਨ ਹੈ ਹੁਣ ਮੁਕਰ ਅਦੀਲ
ਨਸਾਂਗਿਆ ਤੂੰ ਪੱਕੀ ਕਰਕੇ ਡੋਲ ਜ਼ਮਾਨ ਆਖਰ ਦਫਾਇਆ ਕਸਾਨ ਕਹਿ ਜੇ ਨਵੇਂ ਨਵੇਂ ਸ਼ੌਕ ਜਨਾਬ ਦੇ ਆਪੇੜ ਦੀ ਕੜਸੀ ਰੰਗ ਅਜੇ ਨਵੇਂ ਨਵੇਂ ਸ਼ੌਕ ਜਨਾਬ ਦੇ ਆਪੇੜ ਦੀ ਕੜਸੀ ਰੰਗ ਮੇਰਾ ਮਨ ਵਜਾਏ ਬਲਾ ਵੀ ਨਫਰਾਤੀ ਛੇੜ ਕੇ ਡੰਗ ਮੇਰਾ ਕਿਤੇ ਗਿਆ ਦੀ ਨੂੰ ਬਲਾਂਗੇ